جنہی یار تو دور ہٹاوے تیر شاہ سب کچھ لٹیا جاوے پر یار تو دور نہ جاوے بابا بلے شاہ رحمت اللہ علیہ بھی بول اٹھے آپ فرماتے ہیں سنہری منزل عشق دی بکری کچہری عشق دی سنہری منزل عشق دی بکری کچہری عشق دی بلا لچایا عشق نے اکبر کو آیا عشق نے اصغر کٹایا عشق نے عشق تے عقل دا ویرے چما دیتا کتیاں دے پیرے کہتے تھے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے دی نا سامنے آکے جبریل امین بش میں نماز پاکے نا تے پوچھ دینے کدھے دی تیاری ہے کدھے دی تیاری ہے فرمایا سائیاں دا حکم ہے جی سارا کو جہاں لے چلے تے جبریل امین بش میں نماز پاکے نا سامنے کچھ دینے آج نا تو حال بنایا ہے وہ شیبین دی بوری تے ککران دے کنڈے کہ اس حال چلا دیو شاید حدث سے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جملہ لکھا آپ فرماتے ہیں انا عربی رابن انا عربی رابن انا عربی رابن اوہ پوچھنا رہا کی پوچھنا ہے میں خدا تے بھی راضی ہوں مدینے دے بادشاہ تے بھی راضی ایسے ہی محبت دینا میں گزارش کروں گا ساڑھے لاہور کی سرزمین تو آئے تھے بھائی جناب مبارک علی صاحب تشریف لے آؤں اور اپنے خوبصورت انداز اور خوبصورت آواز دینا ساڑھے دلوں مستفیض فرمان ایک بار یہ سے ذوق سلامت رکھے روچی مانا نعرہ تکبیر رسول نظر لگے نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حاضری آستانہ علیہ پیر پر شریف آستانہ علیہ پیر پر شریف محبت ناظرت صلی اللہ علیہ اللہ پاک دی نظر چھے او کچھ بھی نہیں اللہ پاک دی نظر چھے جڑا بھائی جا سفر شروع کیتا بس اسی سفر دے کچھ حصہ میں پیش کرتے ہیں میں بھی نقشبندیہ میں شاہ اور اگر اسلام کی بارگاہ میں جانا پیش کرنی ہے اس محبت نہ اللہ پاک دی نظر چھے وہ کچھ بھی نہیں خدا کے پاوے قانون نہ لو دولت مند ہو رہے کیونکہ کلے علم نہ رہے راضی نہیں نہ بھوندا پاوے ساڑھے آقا نو جیڑا پسند ہوئے
تعریف جو کرتے ہیں ہم خیر الانام کی تو عزت بلند ہوتی ہے ہمارے کلام کی تعریف جو کرتے ہیں ہم خیر الانام کی تو عزت بلند ہوتی ہے ہمارے کلام کی کیونکہ ہماری قبر میں لائیں گے تشریف مصطفیٰ ہماری قبر میں لائیں گے تشریف مصطفیٰ تو عادت بنا رہے درود و سلام صلی اللہ علیہ یا خدا دی کریے تے جیڑا خالق باری تے پھر درود حضور تے پڑھیے یا لاکھ کرو نبی تے پڑھیے یا لکھ کرو ولی اللہ تے مرد نائی او تے کر دے پردہ قدر نہیں میرا تے میرے صاحب وڈیا میں گلیاں تے میں محل چڑھا
चलदा लैंदा लैंदा पर पक्का रंग मेरे मुर्शिद वाला पक्का रंग साडे साईं वाला जिन्नू चढ़िया जिन्नू चढ़िया फेर नहीं लैंदा पक्का रंग सोने मुर्शिद वाला जिन्नू चढ़िया फेर नहीं लैंदा सल्लल्लाहु अलैहि छोड़ी किसे ना कम दिए ओ छोड़ी किसे ना कम दिए जे खैर अख दे पल्ले कख भी नहीं उस अख दे पल्ले कख भी नहीं जेरी यार दे गम विच रोई नहीं उस अख दे पल्ले कुछ भी नहीं जेड़ी यार दे गम विच रोई नहीं लख पावे प्रीतम अपना ना समझे जिन्नू प्रीतम अपना ना समझे ओ अजय सुहागन होए जिन्नू प्रीतम अपना ना समझे ओ अजय सुहागन होई नहीं क्योंकि एक काम सुच्चे सच्चिया उल्फत नहीं दावा कच्चिया काम सुचिया सच्चिया उल्फत नहीं कच्चिया पांडे करेड़ा पैजावड़ जे मिट्टी दब कोई नहीं
जाते ओ जिउंदी है मोए जेड़ी इश्क नसीब च मर जावे ओ जिउंदी है मोए ते दर दर दे تشریف لیاؤں اور اپنے مواعظ حسنہ کو ساڑھے دلوں مستفیل فرمان محبت نامور زور نعرہ تکبیر یہ نہیں پچھلے بندے تک پہلے تو لے کر پچھلے بندے تک ذرا محبت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستان عالیہ پیر بن شریف الحمدللہ وکفا الصلاة والسلام علی سید الانبیاء وعلى آلہ التقى واصحابہ
الجود والسخاء یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وعلى آلہ وأصحابہ وأولیاء امتہ وعلماء ملتہ وأہل سنتہ اجمعین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے اچھی بات نالے باری محبت نال صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تویں قصہ مختصر مولا صلی وسلم دائما آبادا علی حبیبک خیر الخلق کلہم تارے گئے اڈیک دے پو پھٹی چڑیاں بولیاں ترے یتیم آیا کعبہ میں گیا ٹہ گیا بت ٹوٹے مکے وچ سی جدو رسول کریم آیا سبحان اللہ کعبہ میں گیا ٹہ گیا بت ٹوٹے مکے وچ سی جدو رسول کریم آیا سردار جمعے قدم ملائکہ نے ویکھن پوتری نو جد ابراہیم آیا اللہ تعالیٰ جل شانہ دی حمد و ثنا حضور پر نور شافع یوم النشور عرب و عجم دشاہ تاجدار انبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی بارگاہ اقدس انور دے اندر نظرانہ درود و سلام عرض کرن تو بعد سال بعد سالانہ محفل میلاد شریف ویسے تے ہر 6 تاریخ نو دربار عالیہ تے سوائے رمضان شریف دے میلاد شریف رسول کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت اور اللہ دی توحید دا بیان ہوتا ہے بہت سارے آباب حاضر ہوتے ہیں سبحان اللہ اس دی نسبت میرے پیر و مرشد پروردہ آغوش ولایت سرزادہ پیر سعید احمد شاہ جہاں رحمت اللہ تعالی علیہ کے سلامہ عروس شریف دے موقع دے حضور پاک علیہ السلام دی محفل میلاد دے اندر اسی اکٹھے ہوئی اور اس دا تمام انتظام و اکرام اور ساری معاونت نور نظر پیر سعید احمد شاہ جہاں اور جانشین
پیر سید احمد شاہ جہاں میری مراد صاحبزادہ پیر محمد مظہر قیوم صاحب، انہوں نے اللہ کی توحید اور رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی عظمتاں دا جھنڈا چکیا ہے۔ سخاوت اور حضور پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جڑی انہاں نوکری دتی ہے ان کا اظہار پہ کرتے سن۔ تو میں سوچتا پیا بھی نوکری والا تو نوکری والا ہوتا ہے نا، ان کا کام ہوتا ہے نوکری دینا، کمال پھر بھی نوکری دین والے کا کدی نہیں ہوتا۔ سانو اصل چیتی بھول لگ گئی ہے نا بھئی اسی کچھ کر کے دین جتلانے ہاں، تو جدو دین کرنے کی کوشش کرنے ہاں ادو نوکری نہیں رہندی۔ اصل توجہ ہوئے تے سمجھ لو بھئی نوکری دین والے نوکر دا کام ہوندا ہے نوکری دینا، یہ تے سخیاں دا بھلا ہوئے جنہاں دی قبول کر لے۔ میرا خیال ہے کہ بھی تانی سمجھ نہیں آئی بھئی میں گل کردہ کی کیا ویکھو اس سے گل نو میں حدیث شریف وچ پڑھیا ہے اور کتاب دا نام کی یہ سبا سنابل، ان دے اندر بزرگاں نے لکھا ہے جس اس بزم دے اندر سیدنا ابو بکر صدیق نے گھر دا سارا اسباب مال پیش کیتا ہے نا، ان دی قیمت جڑی علماء محدثین نے لکھی ہے مفسرین 80,000 درہم آئی۔ کنی مات کوئی سمجھے بھئی وہ تھوڑا بڑا یاد چادر بچھائی تے لے کے ٹر گئے، ان دی مالیت اس وقت 80,000 درہم آئی اور یہ حدیث شریف کے اندر موجود ہے۔ اور بہت سارے لوگ ان دے آئے جدو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ابو بکر صدیق نو نال لایا، سرکار نے اگے بلایا تے آران دے نال گوڈے دے نال گوڈا لگا تے ہاتھ تے ہاتھ پھد دے تے اعزاز کی عطا فرمایا۔ نبی پاک نے فرمایا ابو بکر تیرے تے میرے فرق نہیں ہے، میرے تے وہی آؤں گی، میں اپنی گل دا ذمہ وار ہوں۔ فرمایا ابو بکر صدیق تیرے تے میرے فرق نہیں ہے، میرے تے وہی آؤں گی تے میں اللہ دا رسول بن کے آیا۔ جے وہ قبولیت والی گل، اتھے ایک بندہ بیٹھا آیا مالدار، انہیں کہا یا رسول اللہ ابو بکر تینیاں مہربانیاں تاں نے بھئی انہیں 80,000 درہم دیتا ہے تے جی انہیں میں چاہ دیواں اے اعزاز میں لب جائے گا۔ توجہ ہے بھائی، گل بڑی بڑی ہے بھئی ابو بکر صدیق نے دیتا ہے 80,000 درہم، سرکار فرماتے ہیں ابو بکر تیرے تے میرے فرق نہیں ہے کہ میرے تے اللہ کی وحی آؤندی، میں رب دا رسول بن کے آیا، باقی تے ساریاں خوبیاں تیرے بھی اللہ نے پائیاں نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق دیاں نظراں جھک گئیاں، اتنا انعام۔ اتھے ایک بندہ مجمع اٹھیا، انہیں کہا یا رسول اللہ فدا کا آبائنا و امہاتنا، یا رسول اللہ اے ابو بکر صدیق تے انہا کرم تاں ہے 80,000 درہم دیتا ہے، جے سنیا کوئی اور دے وے تے اے کرم ہوئے گا۔ عرض اے کیتا ہے بھئی اپنا نوکر دا تے کام ہوندہ ہے نوکری کردیاں رانا، تے اے تے سبیاں دا کام ہوندہ ہے نا، کدی کدی نوکری کرن والے نوں نواز دین، کدی بغیر نوکری والے نہیں نواز چھڑ دے۔ تے انج دے کوئی سبب ہے ساڈے تے بھی پیر سید احمد شاہ جہاں رحمت اللہ علیہ دا بھئی نوکری کرن والے تے کوئی جو نہیں لے گئے نا، تے سان تے نوکری دا بھی چاہے کوئی نہ، بن مانگے دیا اور اتنا دیا۔ بھئی منگڑ دا بھی وال کہ کرم ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ جب کیتا سونا جے کوئی اور انہیں دے وے اے اعزاز لبے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تسی تے سمجھ دے پئے ہو بھئی 80,000 درہم ابو بکر صدیق نے دیتا ہے تے میں تاں بیانا، فرمایا اے اعزاز امت چوری کسے نہیں لگ سکتا۔ فرمایا اے اس نوکری 80,000 درہم دی وجہ تو نہیں اعزاز،
کچھ انج دیاں گلاں رکھیاں نے جڑیاں ہوری کسے نوں عطا ہی نہیں فرمائیاں سبحان اللہ سنو یہ تو ہو گئی انہاں تے گھر لوٹ کے دیتا فتح مکہ تے کدی نظر پاؤ نماز دا وقت ہویا حضور فرماندے نے بلال کتھے ایتھے تے مال آنا فرمایا بلال کتھے کئیاں بندیاں سیانے آنکھیا بھی صحیح بھئی بلال دی اگے بڑی کھاٹ ماٹے یا رسول اللہ تے نواں نواں کام میں تے مہربانی کرو اذان کسی ہوری کو پڑھاؤ حضور نے فرمایا میں اللہ دا رسول بن کے آیا تیرے کو میرے نام حکمت بڑھ گئے فرمایا تتی ریت تے لیٹ کے آہت دیاں آوازاں بلال دے وے فرمایا جے اذان دا وقت ہے تے اذان کوئی اور دے وے فرمایا جتے پتہ ہے مکہ دیاں گلاں ہون گیاں داخلہ بیت اللہ ہوے گا محمد رسول اللہ دا فرمایا اوتھے میرے بلال دیاں بھی گلاں ہون گیاں آکھو سبحان اللہ دوستو ایک ذہنم گل کر دیتی آیت میں پڑھیے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر مختصر اللہ سونا فرماندا ہے کہ بے شک نماز بے حیائی تے برے کماں کو روک دی نماز بے حیائی تے برے کماں تو اچھی بولو بے حیائی تے برے کماں تو ایک نماز تے فائدے کتنے نماز ایک تے فائدے کتنے نبی پاک علیہ السلام نے فرمایا نماز پڑھن والے بندے دی اللہ روزی چ برکت عطا فرمائے نماز دے نال بندے دے عمل وچ برکت ہو جائے گی حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور فرماندے نے جیڑا اونتی نماز پڑھے جیڑا اولاد نماز پڑھے جیڑا بیٹا یا بیٹی نماز پڑھے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دی والدین نو قبر وچ سکون نصیب ہوے گا روح نو راحت نصیب ہوے گی اور جیوں جیوں وہ نمازاں پڑھدا رہے گا خدا تعالیٰ جل شان ہو اس دے ماں باپ دی قبر اندر جنت دیاں ہواواں پھیلاندا رہے گا لہذا اے پیغام سن لو جیڑا بندہ اپنے ماں باپ فوت ہو گئے نے تے انہاں نال پیار کرتا ہے تے او چاہتا ہے بھئی میرے ماں باپ دی قبر تے اللہ دی رحمت دا نزول ہوئے تے ہر لمحے انہاں دی روح جڑی انہوں راحت پہنچے قبر سکون ہوئے او نماز پانچ گانا پڑھیا کرو نماز پانچ گانا اچھی بولو نماز پانچ گانا پڑھنال ماں باپ نو قبر سکون لبدا ہے تو ان کون ہے جیڑا اے نہ چاہے گا ہوئے پتر حلالی تے کون چاہے گا میرے ماں باپ نو قبر بھی بے سوادی اور رسول کریم صلی اللہ معراج علیہ رسول نے خود بیک کے حضور فرماندے میں بیکھیا کہ حضرت سیدنا آدم علیہ السلام کچھ پتران نو بیک کے روندے سن تے کناں لو بیک کے خوش ہوندے سن میں پوچھ رہا جبرائیل یہ کی معاملہ ہے عرض کیتی حضور جڑے کھبے پاسے نے او بے فرمان نے تے جڑے سجے پاسے نے او فرما بردار نے آدم علیہ السلام ساریاں دے باپ نے جدو باپ اپنے نیک پتران نو ویندا ہے تے چہرہ کھل جاتا ہے تے جدو بریاں نو ویندا ہے او تو پریشان ہو جاتے ہیں لہذا اللہ تعالیٰ جل شان نے ارشاد فرمایا کی وجہ ہے ساڑھے بچوں بہت سارے لوگ نے نماز پڑھ دیں غیبت زنا نالوں میں بڑا گناہ ہے حضور پاک فرماندے اور مفسرین فرماندے ہیں دی وجہ کی ہے بھئی زنا تے کرنے والا بندہ جڑا ہے وہ دو نفساں نو تباہ کرتا ہے تے غیبت کرنے والا تے خاندان اجاڑ چھڑتا ہے یہ تے اسی جھوٹ غیبت حسن
محمد اقبال رحمت اللہ علیہ فرماتے ہیں اگر اس دور اجے تے 100 سال پہلا دی گل ہے ہن تے دور ہور اگا نکل گیا ہے آپ فرماتے ہیں اس دور اگر دعا مول نال ویلا بجائے تے سودا سستا ہے جن واسطے تو دعا کرنی ہے علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرماتے ہیں 4 چیزاں تو ان دے واسطے اپنے سینے نو پہلا پاک کر حسد بھی کٹ بغض بھی کینہ بھی فرمایا دشمنی بھی 4 شیاں کٹ دیتے نو ایویں کی حال ہے بھائی دعائیں جھوٹ ہے بات جو غیبت کرنی ہاں تے برابر جھوٹ بولن دی ایڈی دلیری نال کیڑی لوڑ ہے اللہ سونے نے فرمایا نماز پڑھو نماز کملی والے نے کیوں پڑھی حدیث شریف ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگ 60 سال نماز پڑھیں گے کتنے گویا نبی کریم علیہ السلام نے ایک بندے دی نارمل عمر ساری دا حکم فرما چلیا 60 سال بندہ نماز پڑھتا رہا فرمایا جدو کھاتے بولے جان گے تے ان دے کول ایک نماز بھی نہیں ہوئے گی ان دے کول اچھی بولو ایک نماز بھی نہیں یا رسول اللہ یہ کیوں اسی تے اللہ دے بھروسے تے پڑھتے رہنے ہیں ان دے توکل تے پڑھتے رہنے ہیں بھئی آپ پہ قبول کرے گا جویں دے سجدے ہیں رسول کریم صلی اللہ علیہ وسلم نے کو پوچھا یا رسول اللہ 60 سال دیاں کدے گئیاں فرمایا اللہ وہ قبول کرتا ہے جڑیاں صحیح ہون کدی یہی ہویا ہے بھئی تو منڈی تے پھل لین جائیں تے ساری ٹوکری خراب ہوئے تے او تینو کوئی آ کے تھوڑے پیسے دے کے لے لے تو اکھنا میں گند گھر چاہ کے لے کر جاؤں اور حدیث شریف ہے نبی پاک علیہ السلام نے فرمایا نمازی بھی 2 قسم دیں تے نمازاں بھی کچھ نمازی تے نمازاں ایسیاں نے جنہ دیاں نمازاں اللہ تعالیٰ دے نوری فرشتے سونیا کپڑے جملیٹ کے رب تعالیٰ جل شان دی بارگاہ پیش کرن کے کچھ نمازی تے نمازاں ان دیاں نے بھائی جی تسی آپ گھٹے بیٹھے تو نہ لگے بہرہ سائڈ دے ہو اٹھ کے دے ہو جو پیچھے یا ہوتے پیچھے ہو جائے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا گندے کپڑے دے اندر کچھ نمازیاں دیاں نمازاں ہی دیاں بھی ہو سن بھئی گندے کپڑے بن کے گڑڑی فرشتے نماز پڑھن والے دے منہ تے مار سن اور قرآن پڑھن والے دے متعلق سرکار نے فرمایا کچھ تے قرآن پڑھن والے انج دے ہو سن جنہ تے جویں بندہ قرآن کی تلاوت کرے گا اللہ دی رحمت دا نزول ہوے گا تے کئی قرآن پڑھن والے انج ہون گے وہ قرآن پڑھسی تے قرآن ہوندے تے لعنت کرسی کدی توجہ کیتی ہے حضرت ام المومنین 4 حدیثاں پیش کرنیاں نے تے 2 نسیم الریاض دے وچوں نماز دے متعلق قاعدہ بیان کرنیاں جی حضرت نے اجازت دیتی رکھی اجازت نال یہ نہ کام تے نہیں تے جیسے اشارہ ہو گیا بس کرتا رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت ام المومنین مائی عائشہ صدیقہ رضی اللہ تعالی سچے باپ دی سچی بیٹی محبوبہ محبوب کائنات ام المومنین مائی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہ دے حجرے جو حضور پاک مراد ہوندی ہے جتھے حضور نبی کریم علیہ السلام جس حجرے سب تو زیادہ خوش ہوندے سن او محبوب بی بی سرکار دی مومنہ دی ماں آپ فرماندیاں نبی کریم علیہ السلام عشاء دی نماز پڑھا کے ہوندے سن تے کدی تھوڑی دیر حضور بسترے تے آرام فرماندے سن تے کدی آندی حضور مصلی بچھا لیندے سن تے نبی کریم علیہ السلام طویل قیام فرماندے سن نماز دے اندر اور مائی صاحبہ فرماندیاں نے آقا دو عالم محبوب رب العالمین اللہ دے پاک محبوب دے پیر مبارک اور پنڈلیاں مبارکہ دے ورم آ جاندے سن
اور پھر حضور اسی طرح رکوع فرماندے سن، پھر نبی پاک علیہ السلام سر سجدے چ رکھنا تے سرکار گڑ گڑا کے روندے سن، پھر حضور دی ہچکی بچ جانی۔ پھر مائی صاحبہ فرماندیاں نے ایک موقع انہی دا بھی آنا بھی سرکار دی آواز بالکل ہی بند ہو جانی۔ فرماندیاں نے کئی باری تے انہی ہوندا سی بھئی مینوں خطرہ ہونے لگ پوندا بھئی سرکار دی روح تے نہیں پرواز کر گئے۔ اندازہ کرو بھئی اسی نمازاں میرے حضرت صاحب پہ فرماندے ہیں نا میں آج کیتا دعا، یہ صرف دعا دا معاملہ نہیں، ہر پاس یہ معاملہ ہے۔ کدی غور کیتا ہے بھئی جدو سجدہ کرتے ہو میں آباد مومنہ اکثریت کے نالوں میں پیر چاہ کے اگے پیچھے کر دینا، ایک پیر دی ایک انگلی دا لگنا پیٹ لگنا نماز دے اندر فرض ہے، دوہاں پیران دے ترے ترے انگلان دا سجدے پیٹ لگنا واجب ہے۔ تو تسی تو دوہے پیر بھی نہ لگنے پیٹ یا آپ پچھلے ترے ترے انگلان دا اندازہ کرو کہ نماز سے ٹھیک کرنے آپ فرماندیاں نے میں اٹھنا چار پائی تو سرکار دے جسم میں اتر دے نال کان لانا بھئی سرکار دی جسم حرکت کرتا پہ تو پھر میں نے اطمینان ہونا حضور دی روح مبارک موجود ہے، نبی پاک علیہ السلام دی ساتھ چلتی پئی۔ ایک وہ نماز آئی آقا دو عالم نور مجسم قائد المرسلین، ایک ساڑھی نماز دسو کوئی ہے رڑن؟ اور سیدہ نساء العالمین حسنین کریمین دے والد گرامی اور سیدہ نساء العالمین دے شور نمدار اور فاتح خیبر جناب علی المرتضی اخی رسول زوج رسول، آپ نو تیر لگا پیڑی دے اندر تے ہڈی تک چلا گیا، بڑی کوشش دے باوجود تیر نکل دا، حضرت علی المرتضی حضور فرماندے نے چھاڑ دے ہو، جناب علی المرتضی نے نماز نہیں دی، صحابہ اکرام سرکار نے اشارہ فرمایا تیر کاٹ لو، انہاں تیر کاٹ لیا، معاملہ کی بنیا، جناب علی المرتضی نماز تو فارغ ہوئے نا، فرمایا تیر کی دے گیا ہے کہ جی کاٹ چڑھے، اگلے لفظ سنو بھئی ساڑھی نماز کی تھے تے وہ ندیاں نمازاں کی تھے، آپ قسم اٹھا کے اندر میں رب دی عزت دی قسمیں جندہ قبضہ قدرت ہے میں علی دی جان ہے میں نو پتہ ہی کوئی نہیں لگا۔ علیہ تکبیر، علیہ رسالہ، علیہ رسالہ، علیہ تحقیق، علیہ حاضری، آستانہ علیہ پیر بر شریف، آستانہ علیہ پیر بر شریف۔ خبریں تیروں نماز باری کیوں لگ دی ہے؟ سیدہ نساء العالمین ہر لمحے آیت نازل ہوندی وَإِنَّ مِنْكُمْ لَوَارِدُهَا كَانَ حَتْمًا مَقْضِيًّا، حضور پاک علیہ السلام غار دے اندر تشریف لے جاندے، ترائے دیں تے ترائے راتاں گزر جاندے، مائی صاحبہ دی دعا نال اللہ تعالیٰ نے گناہگاراں تے کرم فرمایا۔ یزید دا فتنہ آیا تے سیدہ نساء العالمین دا بیٹا تلوار لے کے نکلیا اور نماز دا تے تلاوت قرآن پاک دا اصول بنا کے رکھ چھڑے، او اماں سیدہ نساء العالمین حضور دی سب تو لاڈلی بیٹی کی جاننا ہے؟ گھر دے وچ اکو مکان وچ باپ تے بیٹی راندی ہوئے تے حضور علیہ السلام دے کمرہ مبارک دے اندر جنی والی حضرت فاطمہ زہرا ہوندیاں سن، حضور انہی والی اٹھ کے کھڑے ہو جاندے سن۔ او سیدہ نساء العالمین، چھوٹے چھوٹے بچے رات سردیاں دیاں لمبیاں راتاں قیام دے اندر کھڑا ہونا، رکوع کرنا، سر سجدے چ رکھنا، رات ختم ہو جانی، آواز ہونی حضرت مؤذن رسول عاشق صادق حضرت بلال نے صدا دینی الصلاۃ خیر من النوم۔
حضرت سیدہ فاطمہ نے سر سجدے چکنا جوڑی کھلائی کی منگ دے ہو یارا اینی راحت اینی لذت نماز دے اندر سوال رب دی بارگاہ وچ منگیا بھی آکھیا یا اللہ کڈیاں چھوٹیاں راتاں بنا چھڑیاں نہیں تیرے نبی دی بیٹی دا سجدہ نہیں مکدا تیری رات مک جاندی ہے مالک اے ہو جی رات بنا لمبی تیرے نبی دی بیٹی دل کھول کے سجدہ کر لو کلیلاں وچ آئیاں نے سردیاں وچ گرم پانی تے گرمیاں جیسی چلدے پینے پر تیرا مسجد وچ دل لگدا نواسہ رسول جگر گوشہ بطول 71 لاشاں سامنے پہنے وضو واسطے پانی نہیں کدی غور کیتے ہی اسی حضور دے عاشق بھی آیا صحابہ دے محب بھی آئے اولیاء اللہ دے نال ساڈا تعلق بھی ہے شہدائے کرب و بلا دا لنگر بھی اسی پکانے بھی ہیں کھاندے بھی ہیں پر کدی اس گل تے بھی غور کیتا جے بھئی وہ نکلے کیوں ہے چنگے بلا حضور دا شہر اوتھے قبلہ حضرت صاحب کو پوچھو کہاں جیسے بندہ تو جاندا ہے نا مہمان حضور دا تے میل کے واپس آندا ہے تے انج چیکاں بندیاں دیاں نکلدیاں اساں ویکھیاں نے جویں بچہ ماں دے کولوں جبرن علیحدہ کریے تے وہ بچہ چیخاں ماردا ہے حضور دے کولوں حضور دے مہمان نے تے چیخاں ماردا ہے بڑا اوکھا کام ہوندا ہے تے سید الشہداء حضرت امام علی مقام امام حسین نے اس تواڈے دین واسطے کلمے واسطے وہ وطن چھڈیا تسی سمجھ دے ہو بھئی اساں انہاں دیاں قربانیاں دا چار دیگاں پکا کے حق ادا کر چھڑے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس یا ویر اس واسطے بازو کٹائے سن بھئی تسی انہاں دے نام دا لنگر پکاؤ علی اکبر دی جوانی اس واسطے دیتی ہے حضرت علی اصغر دی اے نازک تے ملائم بچے دی لاش دے گھوڑے دے سوم اس واسطے پے بھئی تسی انہاں دا نام محرم وچ لے کے تے انہاں دا لنگر پکا چھڑو سنو یہ ساریاں برائیاں کیوں نے کدی غور کیتا جائے اس واسطے بھئی اول تے سی نماز پڑھ دے ہی نہیں تے جڑے پڑھ دے نے جو کچھ نماز پڑھنا ہے وہ نہیں صحیح پڑھ دے تے رکوع سجدے بھی پورے کر دے ایک نماز پڑھ لو اللہ دا وعدہ ہے میں تانوں ساریاں بے حیائیاں تو بچا لاں